السلام علیکم دوستو، اس وقت اسی ٹی وی چینل دے اک ماشاءاللہ مشہور و معروف دوست دے نال موجود ہاں، خالد ملک صاحب۔ اور خالد ملک صاحب ماشاءاللہ ماں بولی دے وچ گل کردے نیں اور بڑا فخر محسوس کردے نیں۔ خالد ملک صاحب، تھوڑا جیہا دسنا کہ جیہڑا اج تسی پروگرام ایتھے آرگنائز کیتا سی، بڑا زبردست سی اور ڈپریشن دے حوالے نال سی، تے خوش رہن لئی کی کرنا چاہیدا اے؟ جیہڑے کجھ اس طرح ہے کہ چھوٹے چھوٹے نسخے آزما کے اسی گھر دے وچ خوش رہ سکدے ہاں؟ نہیں، خوش رہن لئی سدھی گل ایہہ ہے کہ تسی پہلی گل تے تسی دیکھو تہاڈے ارد گرد کون کھلوتا ہے، تہاڈے ارد گرد کون ہے، تہاڈے جیہڑے دوست نیں، تہاڈی جیہڑی کمیونٹی ہے، اوہ کنی کو سٹرانگ ہیگی ہے۔ پہلی گل تے ہے۔ تے جے تے تہاڈے ارد گرد اوہ لوکی ہن جو تہانوں پازیٹیو توں بجائے نیگیٹیو ول کھچدے رہندے نیں، اوہ تہاڈے دوست نہیں ہیگے، تہانوں نا ہن دوست بدلنا پئے گا۔ پہلی گل تے۔ دوسری گل ایہہ کہ میں جدوں اداس ہوناں تے میں ایکٹیویٹی بنا لینا اپنی، فزیکل ایکٹیویٹی، ایکسرسائز ہوئے، ایٹسیٹرا۔ ہر اک دا اپنا اپنا اک طریقہ ہوندا ہے۔ تے میں تے ایہی کہواں گا کہ خوش رہیا کرو۔ تسی کلے نہیں ہو، بہت سارے ایسے لوک ہیگے نیں جے تہانوں ہیلپ وی کر سکدے نیں۔ بس خوش رہیا کرو۔ سر، پنجابیاں دا اک کلچر ہے جیہدے وچ بہت زیادہ اوہ ویسے ہی اوہناں دے ہے کہ اوہناں نوں موقع چاہیدا ہوندا خوش ہون۔ بلکہ اک مشہور گانا ہے نا جی کہ تھوڑا تھوڑا، تھوڑا تھوڑا ضرور ہسیا کرو، گرداس مان دا گانا ہے۔ کیا بات۔ تے اوہ سنیا کرو نا، گرداس مان دا میں بڑا فین ہاں۔ تے بہت مہربانی۔ Listen to Gurdas Maan. Thank you, sir, thank you.